रहेगा, रहेगा यही। और दो हाथ बुलंद करके मुसाफिरा फक तो रहो, ताकि मित्र मुझे सदा निकले, मित्र के अंदर रहने वाले मन सम्मान विजन, मन सम्मान विजन, मन सम्मान विजन, ताजदारे खत्मे नबुवत بسم اللہ الرحمن الرحیم کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں سبحان اللہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے سبحان اللہ رب ذی وقار اعلی حضرت نے گل مکا دیتی کہ زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے جڑے کتیاں بھوکے کاش اس تاریخ نو پڑھ لیندی کہ کتیاں تو تے منڈی تے وکدیاں میں تیرے سر تے دوپٹے تے میرے نبی دے وسیلے دے نال اگر تن عزت دا ٹکر ملے تے میرے نبی دے وسیلے دے نال تیری تاریخ ہے کہ تینو تے زندہ در گور کیتا جاندا اے تیری تے بات ہی کوئی نہیں پوچھدا اے اج تینو بھوکن واسطے زبان ملی اے جڑی زبان نبی دے بارے تے بھوک دیے کاش تو ویکھ دی اور تاریخ پڑھ دی اور میں ایک گل دی افسوس ہے تو اس نے ایک گل کیتی ہے کہ میں کتاباں پڑھی ہیں تے جنہاں کتاباں چے لکھو نے کتاباں لکھا نہ دی نال دے بے شمار جنہاں ایسا کتاباں لکھیا دے نال جناب جو لکھا کہ نبی سادے ورگا جنہاں نے کتاباں دے اندر نبی دی توہین لکھی اور جنہاں دے درشن دے اندر نبی دی توہین دا سبق دتا جاندے خدا دی قسم ایسے دس تو بچو ایسی کتاب تو بچو جے کتاب بھی پڑھنی ہے تے اعلی حضرت دی پڑھ لو سبحان اللہ کتاب پڑھنی ہے تے فرید بابا فرید دی پڑھ لو سبحان اللہ کتاب پڑھنی ہے تے اعلی حضرت دی پڑھ لو سبحان اللہ جس نے اعلی حضرت دی کتاب پڑھی ہے انہیں جگ دتے اے پیغام دتا کہ سب سے اعلی ہو اعلی ہمارا نبی سب سے بالا ہو اعلی ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی ارے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سبحان اللہ سبحان اللہ حضرت محترم اس لیے چوک کے چاہ کے حضور دی گل کرنے گل منبر تے بھی ہو سکدی ائی اے گل جمعۃ المبارک تے بھی ہو سکدی ائی چوک کے چاہ کے مفتیان کرام نے اے محفل کیوں سجائیے جناب نے پیغام دیتا کہ جناب محترم حضور دی گل منبر تے بھی ہو سکدی ائی حضور دی گل مصلی تے بھی ہو سکدی ائی حضور دی گل درس تے بھی ہو سکدی ائی لیکن یاد رکھو حضور دی گل بازار وچ بھی ہو سکدی ہے بے شک سبحان اللہ بازار وچ بھی ہو سکدی ہے بازار بھی حضور واسطے اے دکان بھی حضور واسطے اے کاروبار بھی حضور واسطے او ساڈے نبی ان جتھے چاہو اسا حضور دا ذکر کر سبحان اللہ تا ساڈے ذکر نبی دا کردیاں رہنا چنگا لگدا اے اس بہانے رل مل بہنا چنگا لگدا اے جناب محترم اے انڈیا دی ملون اے دی اوقات کیا اے اے دی اوقات کے ضرور کوئی ایک غازی کھڑا ہو سی اور وہ جناب جی اپنی پیر دی ایڈی رکھ کے جدو سر تو اس نے او دا سر تن تو جدا کرنا تے پھر او دس ہی دن ہور بھو سبحان اللہ ہور بھو ایک گل کرنا اپنی گفتگو نو ختم کرا ایک لوہار کولوں نا مرزا ہی کتاباں لے کے آ جاوے تے بہ جاوے اونوں پٹھیاں سیدھیاں گلاں کرے کہ جناب جی مان لو جی ساڈے نبی نے مان لو او اکو جواب دے تہاڈا نبی تے گھر لے جو اسا تو اس نبی نو مننا ہے جس نبی دے بارے قران اخرے وقت دوہا واللیل اذا سجا سبحان اللہ اسا تو اس محبوب نو مننا ہے جس نے سیر نو سبحان الذي اسرا اکھا گیا اور جس نے میعاد نو ذکر کیتا گیا جس نے ہر ہر ادا نو ذکر کیتا گیا جس نے قدماں دا ذکر کیتا گیا اسا تو اس نبی نو مندے ہیں او لوہار باز رہا ہے اپنی حرکت تو ایک دن لوہار نے کوہاڑا تیز کر دیتا
और वो मिर्ज़े के तो दाखिल है, तवज्जो है मेरे भाई, मिर्ज़े दाखिल है ना, तो बेटे ने उसका दरवाजा बंद कर दे। जब तो दरवाजा बंद होया ना, तो उस लोहार ने कुहाड़ा चाह लिया तो मिर्ज़े ने लंबा कर दिता। तो जब लंबा किया तो कुहाड़ा रखा वो कन्ने से, तो उन्हें आखा हूँ आख मिर्ज़े कुत्ता है, वाके वाके मिर्ज़े कुत्ता है। उन्हें जो जो आखवाया कुत्ते मिर्ज़े के बारे वो आखदा गया। फिर उन्हें मिर्ज़े को खड़ा कर दिता और वो जाते कुहाड़ा पकड़ा दिता, ते आप लंबा पा गया और मैं सुन कुत्ता मिर्ज़े मेरे कदम तो मेरे पैरों के टोटे करता ते पुछदा तेरे नबी दा शान सुभान अल्लाह, और तू मेरे जिस्म दे टोटे करदा और मैं हर जख्म दे उते तैनू दसा सा कोई मिसल डोलण दी सुभान अल्लाह, मिसल डोलण दी, चुप कर मेरे अली ते जा नहीं बोलण दी सुभान अल्लाह। हकीकत मोहम्मद दी पा कोई नहीं संगदा, इथा चुप दे जा है अल्लाह कोई नहीं सुभान अल्लाह।